بسم اللہ الرحمن الرحیم انک میت وانہم میتون ثم انکم یوم القیامۃ عند ربکم اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بے شک تسی بھی دنیا تو تشریف لے جانے والے ہو۔ گلے آواز کھچی جا رہی ہے تو آواز کھول تھوڑی ماڑی لیکن صاف ہو گئے۔ وَإِنَّهُمْ مَيَّتُونَ، اور بے شک سارے لوگ اے بھی دنیا تو جانے والے نے۔ معزز حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں ٹھیک ہے تو صحیح جس مقام عالی شان دا ترجمہ میں اس وقت تواڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں، اے دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دا تذکرہ فرمایا۔ پچھلے جمعے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے ابتدائی ایام دے حوالے نال اعلان کیتا سی، لیکن اج چونکہ 12 ربیع الاول ہے اور 12 ربیع الاول والے دن میرے اور تواڈے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
اس دنیا فانی تو تشریف لے گئے۔ اس حوالے نال، اس مناسبت دے نال میں اج تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دا تذکرہ کرنا چاہنا۔ دعائے فرماؤ میں جو کچھ بیان کراں اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک نے جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا آپ دی بعثت دا تذکرہ فرمایا ہے، اسی طرح قرآن پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دا بھی تذکرہ فرمایا۔ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دنیا تے تشریف آوری دا ذکر قرآن و حدیث نے کیتا ہے، اسی طرح آپ دا دنیا تو تشریف لے جان دا بھی ذکر قرآن و حدیث نے کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تے آپ دی بعثت تے جس طرح ایمان لے آنا ضروری ہے، اسی طرح آپ دی وفات تے بھی ایمان لے آنا بہت ضروری ہے۔ جیڑا آدمی آپ دی ولادت نو تسلیم نہیں کردا او پکا مومن نہیں۔ اسی طرح جیڑا آپ دی وفات دا انکار کردا ہے یا آپ دی وفات دے ایمان نہیں لے آندا او بھی پکا مومن نہیں۔ آپ دی ولادت ربیع الاول دے مہینے وچ ہوئی ہے، اسی طرح آپ دی وفات بھی ربیع الاول دے مہینے وچ ہوئی ہے۔ آپ دی ولادت سوموار والے دن ہوئی، آپ دی وفات بھی سوموار والے دن ہوئی۔ اور جس طرح قرآن پاک نبی پاک دی آمد کا ذکر کردا ہے، اسی طرح آپ دے جان دا بھی ذکر کردا ہے۔ اے دیکھنا ذرا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے نے تے قرآن بولیا تے قرآن کی آندا ہے؟ اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
اللہ فرماندے نے میرا نبی تواڈے وچ آیا ہے تے تواڈے وچوں ہی آیا ہے، تواڈے وچ آیا ہے تے تواڈے وچوں ہی آیا ہے، تواڈے وچ ہی آیا ہے تے تواڈے وچوں ہی آیا ہے، اور جن سے انسان وچوں آیا ہے۔ اللہ ساڈا نبی دنیا تے تشریف لے آئے نے تے کی کرن واسطے آئے نے، فرمایا عزیز علیہ ما عنتم، میرا نبی ایسا رحم دل پیغمبر ہے، اور میاں کوئی بھی تواڈے تے مصیبت آ جاندی ہے، تو کوئی بھی تواڈے تے مشکل آ جاندی ہے، او دی درد آقا دے سینے وچ ہوندی ہے، درد امتی نو ہوندی ہے، محسوس نبی کردا ہے۔ حریص علیکم، پیغمبر تے ہر ویلے اے ہوئی تواڈے بارے سوچ دے رہندے نے کہ او وی امتی بن جائے، او وی امتی بن جائے، او وی امتی بن جائے، او وی کلمہ پڑھ لے، بالمؤمنین رؤوف اللہ فرماندے نے میں دسنا چاہنا وا میرے آقا دا ذکر قرآن نے کیتا ہے تے میرے آقا دی ولادت دا ذکر جے قرآن نے کیتا ہے تے آقا دی وفات دا ذکر بھی قرآن نے کیتا ہے۔ ایسے 12-23 نکل آیا ہے، آقا دی وفات دا ذکر قرآن کر رہا ہے۔ اللہ فرماندے نے انکا میت وَإِنَّهُمْ مَيِّتُونَ ثُمَّ إِنَّكُمْ يَوْمَ الْقِيَامَةِ عِندَ رَبِّكُمْ تَخْتَصِمُونَ۔ اللہ فرماتے ہیں سونیا نبیا اِنَّا کا اِنَّا اتھے لفظ استعمال ہوندہ ہے میاں جتھے بڑی اہم گل ہوندی ہے اِنَّا مور لان واسطے آیا کرد ہے۔ اِنَّا کا خطاب دے جڑا سامنے ہوئے او دیتے عربی اندر کا دا لفظ بولیا جاندہ ہے۔ اِنَّا کا بے شک سونیا تُسی بھی میتون ایک ویلا ایسا آن والا ہے، تُسی بھی دنیا تو جان والے ہو۔ اور میت کنو آکھیا جاندہ ہے، میت کنو آندے نے جدی بندے دی روح نکل جاندی ہے انہوں میت کیا جاندہ ہے تے رب دا قرآن اعلان پیا کردہ ہے انکا میتون سونیا ایک ویلا آن والا ہے، تُسی بھی دنیا تو جان والے ہو۔ وَإِنَّهُمْ میتون اے جگہ دیا پیرا اے جڑے تواڈے امتی نے یا کوئی تواڈے دور والے نے یا دنیا والے نے سونیا جے تسا جانا ہی جانا ہے تے رہنا اینا بھی نہیں اینا بھی جانا ہی جانا ہے۔ ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ اجے بھی نہیں سمجھ آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا لگاواں ایسے پارا 17واں نکل آیا ہے۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں میرے اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔
بالشر والخير فتنة وإلينا ترجعون. اللہ فرماتے نے سونیا نبیا گل سن لیا جے ذرا وما جعلنا لبشر من قبلک الخلد. ایتھے بھی کا آیا ہے کا خطاب دا ایتھے بھی آ گیا ہے. رب میرے مصطفیٰ نو مخاطب کر کے پہ فرماندے ہیں وما جعلنا لبشر من قبلک الخلد. اے جگہ دیا پیرا اساں قانون بنایا ہی نہیں. اساں تواڈے تو پہلے بھی تے تواڈے ہوندیاں بھی تواڈے تو بعد بھی سونیا قانون بنایا ہی نہیں. رب جی کا قانون فرمایا کوئی آدمی ہمیشہ ہمیشہ اس دنیا تے رہ جاوے. اللہ ایدی کی وجہ ہے فرمایا میں رب نے قانون بنا دیتا ہے جیڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے. جیڑی بلڈنگ بن گئی ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے. جیڑا برتن بن چکے ہے انہیں ٹوٹنا ہی ٹوٹنا ہے. وما افا امتا سونیا اگر تین لفظ آئے نے تین حرف پہلے آئے نے آفا آفا ان تین اللہ نے ایک کلمے یوز کیتے نے. آفا آمینہ استفہامیہ ہوندہ سوالیہ انداز ہے. آ کیا فا مینہ پس ان مینہ اگر کی مطلب رب آندے نے سونیا نبیا اگر توانو موت آئے گی کیا کوئی اور ہمیشہ روے گا. سونیا دسو نا مینو اگر جے تسی دنیا تے نہ رہے رب آندا پھر کوئی بھی آدمی ہمیشہ ہمیشہ رہ سکدا. اللہ دی کی وجہ فرمایا کل نفس ذائقۃ الموت. میں رب نے قانون بنا دیتا ہے جیڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے. بولو انہیں جانا ہی جانا ہے. اجے بھی نہیں نہ سمجھے تے سپارہ آخری نکل آیا ہے. اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں میرے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی. اللہ فرماتے ترجمہ سننا ذرا ترجمہ سننا ذرا والآخرۃ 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 جڑا پہلا لام آیا تاکید آیا اللہ فرماتے نے سونیا ضرور ضرور والآخرۃ خیر لک من الأولی. اللہ فرماندے نے سونیا تواڈی آخرت جڑی ہے تواڈی دنیا نالوں بہتر ہے. دنیا بھی بہتر ہے پر جڑی تواڈی آخرت ہے او دنیا نالوں کیتے بہتر ہے. اجے بھی نہیں سمجھے قرآن دا مقام ایک اور سن لو پروانیوں دوستو. قرآن دھیان نال سنیا کرو قرآن نو سمجھ کے جایا کرو. آقا تے موت دا ویلا آیا ہے قرآن آپ اعلان کردا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت
الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. اللہ فرماتے نے سونیا میرے آقا نے حج کر لیا ہے، واپس آ رہے نے تے قرآن دی سورت نازل ہو جاندی ہے. اللہ فرماتے نے سونیا نبیا تواڈی 23 سالہ دی محنت میں تانوں تواڈیاں اکھاں نال وکھا دتی ہے. او میاں کتے تواڈا کلمہ پڑھنے والا کلا صدیق سی، کلا فاروق سی، صرف خلفاء سن، صرف اشرام بشرا سن، صرف بدری سن، صرف احد والے سن، صرف خندق تے خیبر والے سن، صرف حنین تے حدیبیہ والے سن. تواڈی مسلماناں دی تعداد تھوڑی سی. سونیا محنت تسی کردے رہ، برکت تواڈا رب پاندا رہیا. سونے آج تانوں 23 سال ہو گئے نے نبوت دا اعلان کیتے ہو، تسی محنتاں کردے رہے، میں تواڈے پروانے بناندا رہیا. اج تواڈے سامنے 1,44,000 دا مجمع سامنے وے. اے جگاں دے پیرا انہاں نوں ویکھ لو تے اکھاں ٹھنڈیاں کر لو. سونیا نبیا انہاں نوں ویندے جاؤ، اپنی اکھاں ٹھنڈیاں کردے جاؤ. میرے آقا نظراں پاندے نے، سینہ آقا دا ٹھر جاندا ہے. میرے آقا جڑے نے خطبہ حجۃ الوداع فرماندے نے، اور یاد رکھ لیا جے میرے آقا نے 4 عمرے کیتے. بولو کنے؟ بولو کنے؟ آقا نے 4 عمرے کیتے نے تے پوری زندگی وچ حج اکو ہی کیتا ہے. آقا نے حج کنے کیتے؟ آقا نے کوئی حج کیتا ہے، پہلا بھی ہو آخری بھی ہوئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے حج دا خطبہ ارشاد پہ فرماندے نے. آقا اونٹنی تے بیٹھے نے، خطبہ دے رہے نے، 1.5 لاکھ مجمع آقا دے سامنے میں. اتوں قرآن نازل ہو رہا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ فرماندے نے سونیا او دین جڑا آدم تو چلیا ہے، جڑا نوح تے کھلوتا ہے، او میاں اس دین اسلام نے میاں کدی آویگ لے او دین چلدا چلدا کدی ہود تے آیا ہے، کدی صالح تے آیا ہے، کدی ابراہیم تے آیا ہے، کدی اسماعیل تے آیا ہے، کدی موسیٰ تے عیسیٰ تے پہنچے ہے. سونیا 1,24,000 انبیاء تو گزردہ دین آ رہا ہے، وہ دین مکمل نہیں ہویا. سونیا آج جو دین مکمل کر دیتا ہے تے تواڈی ذات تے کر دیتا ہے. سونیا دین میں مکمل کر دیتا ہے، آخری ایک ہوئی دین ہے. سونیا نبیا تانوں میں آخری نبی بنا دیتا ہے، قرآن نو آخری کتاب بنا دیتا ہے. آقا میرے حج کر رہے نے، خطبہ دے نے، میرے آقا فرما دے نے، اور 1.5 لاکھ دا اجتماع. گل سن لو ذرا چنگی طرح، میرے کولو حج دے طریقے سکھ لو، حج دے طریقے چنگی طرح میرے کو یاد کر لو. سونیا گل کی ہے، آقا فرماندے نے لا اراکم بعد عامی ھذا.
سکتا ہے یہ کوئی جگہ تے اگلے سال میں تواڈے وچ شامل نہ ہو سکا ہو سکتا ہے اگلے سال ایتھے میں تانوں نہ ویکھ سکاں میں تواڈے وچ آ نہ سکاں اس واسطے اچھی طرح حج دے طریقے میرے کول یاد کر لو میرے آقا علیہ صلوۃ والسلام نے اشارے فرما دیتے نے او میاں گل سن لے ذرا آقا حج کر کے مدینے آ جاندے نے سفر دا جیڑا پچھلا مہینہ گزرے ہے ایدی 29 تاریخ ہے آقا ایک جنازہ پڑھاندے نے جنازہ پڑھا کے دے آقا میرے گھر نو آ رہے نے سر نو درد شروع ہو جاندا ہے درد وددا جا رہا ہے آقا نے اتے پٹی بن لئی سر تے تاکہ درد تو آرام رہ جائے میرے آقا علیہ صلوۃ والسلام گھر پہنچ جاندے نے حضرت اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا عرضہ کر دیا نے جگہ دے ہاں پیرا میرے سر نو درد بڑی ہو رہی ہے آقا فرما دے نے عائشہ درد تے مینوں ہو رہی ہے اے ویکھ لے میں اپنے سر تے پٹی بنی ہے ایک دو دن درد وددی رہندی ہے حتیٰ کہ اے کوئی جڑی درد ہے بخار دی شکل اختیار کر جاندی ہے میاں ربیع الاول بھی چڑھ پیندا ہے جویں جویں ربیع الاول دے دن گزردے جاندے نے آقا میرے دا بخار ودا جاندا ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کدی آقا نو دم کر دیا نے کدی آقا تے پانی دم کر کے آقا نو ویکھ لے اس انداز نال دم کر دیا نے کدی قرآن پاک دیاں آخری 2 سورتاں پڑھ کے دم کر دیا نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اے آقا دا بخار اتردا ہی نہیں میاں تھوڑا جہا کم تے ضرور ہو جاندا ہے پر اتردا بالکل نہیں بخار دی وجہ تو میرے مصطفیٰ نے اپنی ساریاں مصروفیتاں چھڑ دتیاں نے میرے آقا نے باہر جانا چھڑ دیتا ہے لوگاں نو تبلیغ کرنی چھڑ دیتی ہے ہن 2 ہی کم رہ گئے نے آقا گھر وچ رہندے نے یا نماز دے ٹائم تے مسجد وچ جاندے نے ایک دن دا ویلا ہے آقا دا بخار تیز ہو جاندا ہے میاں آقا جماعت کرواندے نے جماعت کروا کے میرے آقا منبر تے بیٹھ جاندے نے سامنے صحابہ بیٹھے نے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سامنے منبر تے بیٹھے نے آقا کمزور ہو چکے نے میرے آقا دی آواز بھی ایستا ہو گئی ہے میرے آقا فرماندے نے او میرے او صحابیوں گل سن لو ایک آدمی ہے انہوں رب نے اختیار دے دیتا ہے او چھاوے تے دنیا تے رہ لوے چاہے تے آخرت نو پسند کر لے اپنے اللہ دی ملاقات پسند کر لے او بندے نے فیصلہ ایک کیتا ہے اپنے رب دی ملاقات نو پسند فرما لیا میرے آقا گل کر دے حضرت صدیق رونا شروع کر دے عمر آندے نے اے صدیق آقا نے کسے آدمی دی گل کیتی ہے تسی کیوں پہ روندے ہو میرے ابو بکر آندے نے اوے عمر جتھوں تک میں پہنچے آواں تو نہیں پہنچیا اے کی ہویا صدیق آندے نے مینوں اے دس پوری دنیا وچ کیڑا ایسا بندہ ہے جنوں رب پوچھے اونوں اختیار دے دنیا تے رہنا چاہنا ہے آخرت وچ آنا چاہنا ہے اوے عمر اے تے تو مراد آقا نے آپ دا اشارہ کیتا ہے عمر بھی رو پیندے نے
آقا گھر چلے جاندے نے میرے آقا علیہ السلام ایک دن پھر جماعت کران واسطے آندے نے اور میاں جماعتاں تے روزانہ ہی کراندے نے پہ ایک دن آقا نے جماعت کرائی ہے آقا پھر منبر تے بیٹھ جاندے نے آقا دے سامنے صحابہ بیٹھے نے انہاں نوں ویکھ کے آقا روئی جاندے نے نال آقا انہاں نوں دعاواں دیندے نے آقا فرماندے نے حافظکم اللہ اے حافظکم اللہ رحمکم اللہ آواکم اللہ ایدکم اللہ آواکم اللہ جبرکم اللہ رزقکم اللہ آقا فرماتے ہیں میرے صحابیوں 23 سالہ دی میری محنت گل سن لو مرحباً بکم تساں اسلام قبول کر لیا ہے تواڈے اسلام قبول کرن دے میرا کلمہ پڑھن دے میں محمد تانوں خوش آمدید کہنا وا میں تانوں مبارکاں دینا وا تساں کلمہ پڑھ لیا ہے اور گل سن لو بندے دا کی پتہ ہوندا ہے آقا گل گول مول کر دے نے آقا فرماندے نے بندے دا کی پتہ ہوندا ہے اور میں تانوں دعاواں دینا چاہنا وا صحابہ دے نے سونیا کیڑیاں کیڑیاں دعاواں آقا فرماندے نے رزقکم اللہ اور میرے صحابیوں محمد دی دعا ہے وے رب تانوں رزق دیندا رہے جبرکم اللہ میں دعائے دینا وا رب تانوں مصیبتاں تو آزاد رکھے آواکم اللہ اور میں دعا اے بھی دینا وا تسی جتھے بھی رہو رب دی حفظ و امان وچ رہو اور میرے صحابیوں رحمکم اللہ جتھے بھی رہو رب تواڈے تے رحمتاں نازل کردا رہے اور میرے صحابیوں آواکم اللہ و ایدکم اللہ اور جتھے بھی رہو محمد دی دعا ہے وے جتھے بھی رہو اللہ تواڈیاں مدداں کردا رہے آقا نے دعاواں دے دتیاں نے صحابہ ایسا ایسا اکھاں وچوں آنسو صحابہ دے ڈگنے شروع ہو گئے نے میرے آقا گھر چلے جاندے نے 3 دن پہلے میرے آقا دی حالت اتنی خراب ہو جاندی ہے آقا نوں کدی ہوش آوندا ہے کدی بے ہوش ہو جاندے نے کدی ہوش آوندا ہے کدی بے ہوش ہو جاندے نے تے مغرب دی اذان بھی بلال نے کہہ دیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اذان سن دے نے آقا اٹھن لگے نے تے میاں بے ہوش ہو جاندے نے صحابہ مسجد نبوی وچ انتظار پہ کردے نے تے تھوڑی دیر بعد ہوش آوندا ہے آقا فرماندے نے ایسا تیاریے کیا صحابہ نے نماز پڑھ لی ہے کہ نہیں سونیا نہیں کوئی نہیں پڑھی او تواڈا انتظار کر دینے پہ میرے آقا اٹھن لگے نے پھر بے ہوش ہو جاندے نے لوگ انتظار کر دینے پہ آقا نو ہوش آوندا ہے تے میرے آقا فرماندے نے ایشا پیاریے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں سونیا جے بھی کوئی نہیں پڑھی صحابہ تواڈا انتظار کر دینے پہ میرے آقا اٹھن لگے نے پھر بے ہوش ہو جاندے نے آقا نو ہوش آندی ہے میرے آقا پھر فرماندے نے ایشا صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں سونے حاجت کوئی نہیں پڑھی میرے آقا فرماندے نے ایشا پیاریے لگدا میتھوں اٹھیا نہیں جانا لگدا میرے کولوں مسجد وچ جایا نہیں جانا انج کرنا ذرا مرو ابا بکرن فلیصلی بالناس ایسا پیاریے آپ نے ابا جی نو کہہ دے محمد دے مصلی تے کھلو کے جماعت کرا دے میرے آقا
آقا دی بیوی عائشہ فرماندیاں نے عرضاں کردیاں نے اے سونیا عمر نو کہہ دیو ہائے ہائے میرے ابا جی دا دل بڑا نرم ہے تہاڈی طبیعت دی وجہ تو اوتے کولو تہاڈے مصلی تے کھلوتا نہیں جانا عمر نو کہہ دیو میرے آقا فرماندے نے ہائے ہائے عائشہ ابو بکر نو کہہ جماعت کرا دے وے عائشہ پھر عرضاں کر دیاں نے سونیا عمر نو کہہ دیو میرے ابا جی کولو جماعت نہیں کرائی جانی آقا پھر فرماندے نے عائشہ ابو بکر نو کہہ جماعت کرا دے وے عائشہ پھر آندیاں نے سونیا ابا جی کولو جماعت نہیں کرائی جانی انہاں دی طبیعت بڑی نرم ہے انہاں کولو تواڈے مصلی تے کھلوتا نہیں جانا آقا فرماندے نے عائشہ بار بار کے وہ جیاں گلاں کرنی ہے عائشہ پیاری ہے ابو بکر کا نام میں نہیں لے رہا عرشاں والا رب لے رہا عرشاں والا رب آندا اے سونے ابو بکر نو کو تواڈے مصلی تے جماعت کرا دے وے ابو بکر اگے بڑھدے نے صحابہ نے صفا بنا لیاں نے میرے آقا دا پروانہ مصلی تے کھلوتا ہے آقا میرے کھڑکی چوں ویندے نے حجرے دی تے مسجد دی کوئی دیوار ہے تھوڑا جا دروازہ چھوٹا جہا رکھیا ہوا ہے اوتھے آقا دی چار پائی پئی ہوئی ہے آقا میرے اوتھے اتا ہو کے دروازے وچوں ویندے نے ابو بکر جڑے نے آقا دے مصلی تے کھلو کے جماعت میں کرواندے نے میرے آقا ویندے نے تے مسکراندے نے ایک صحابی وضو کر کے آ رہا ہے او دی سیدھی نگاہ آقا دے چہرے تے پیندی ہے اے صحابی آندے نے آقا دا چہرہ مینوں انج لگدا ہے جویں ریحل دے وچ قرآن دا ورقہ پیا ہوندا ہے میرے آقا دا چہرہ بڑا ہی سونا چہرہ ہے آقا نے جدوں ویکھیا ہے جماعت کھڑی ہو گئی ہے آقا دے کول حضرت عباس رضی اللہ تعالی عنہ بھی نے آقا دے کول حضرت علی بھی نے میرے آقا فرماندے نے تسی نماز نہیں پڑھن جاندے سونیا اسی تہاڈی تیمارداری کرن واسطے تہاڈے حجرے وچ آئے ہوئے ہاں آقا فرماندے نے اے گالے آؤ پھر مینو اٹھاؤ ہاں ذرا عباس ایک پاسے موڈے تو کنسارا دیندے نے علی دوسرے پاسے سہارا دیندے نے آقا نو لے کے آقا نو سہارا دے کے کھڑا کر کے مسجد نبوی وچ لے کے آ رہے نے آقا بیمار نے کمزور نے نکاح دینی ہو گئی ہے آقا کولو پیر بھی چکے نہیں جاندے آقا دے جڑے پیران دے انگوٹھے نے انگوٹھے دوویں زمین نال کسردے آ رہے نے لکیراں پیر دیاں آ رہیاں نے زمین تے لینا بندیاں آ رہیاں نے ابو بکر نے ویکھیا آقا تشریف لے آ رہے نے ابو بکر مصلی تو پیچھے ہون لگے آقا فرماندے نے ابو بکر کھڑا رہ میں تینوں مصلی تو پیچھے نہیں کرنا آیا بلکہ میں اپنے بعد تیری خلافت دی مور لانا آیا ہوں میرے آقا آندے نے ابو بکر دے کھبے پاسے آ کے آقا بہ جاندے نے آ ویکھ لے ذرا ایک مصلی تے ایک وقت وچ دو امام میرے آقا بہ کے ابو بکر دی امامت کرواندے نے ابو بکر پورے صحابہ دی امامت کرواندے نے دیکھ لے ذرا آقا نے جماعت کروا دیتی ہے اس نماز دے بعد آقا میرے دوبارہ مسجد وچ نہیں آ سکے میرے آقا دی زندگی وچ ابو بکر نے 17 نمازاں آقا دے مصلی تے پڑھائیاں نے میرے آقا کولوں مسیتے نہیں آیا گیا آقا دن بدن بیمار ہوندے جاندے نے تبھی
طبیعت نہیں خراب ہوندی جاندی ہے. میرے آقا کدی ہوش وچ ہوندے نے, اکثر بے ہوش ہی رہندے نے. او میاں 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات تے میرے آقا دی طبیعت تھوڑی جی سیٹ ہوندی ہے. آقا ویندے نے صحابہ جماعت کرائی ہے, نگو صبح ہوندی ہے, دن 12 ربیع الاول دے تے میاں صبح دی جماعت آقا دی زندگی دی آخری نماز, آقا دی زندگی دی آخری نماز, آقا دی زندگی دی آخری نماز ہے. پڑھا دے صدیق پہنے آقا کاروے چی پر دینے پہ. میرے آقا نے جماعت ہوندی ویکھی ہے, آقا مسکران دینے, آقا دا دل ٹھار جاندہ ہے. میاں مسلح تے صدیق سارے صحابہ پیچھے نمازہ پڑھ دینے پہ. صبح دا سورج چڑھ جاندہ ہے, 12 ربیع الاول دا دن چڑھ جاندہ ہے, سورج چڑھ جاندہ ہے. آقا فرمان دینے ایشا پیاریے میری بیٹی فاطمہ نو دے ذرا بلانا, اور میرے نواسے ہاں حسن حسین نو دے ذرا بلانا. انہاں نو بلایا جاندہ ہے. اے حسن میرے آقا دے سجے آ جاندے نے, حسین میرے آقا دے کھبے آ جاندے نے. فاطمہ کھلوتیاں نے, آقا لیٹے نے, آقا دی آواز اچھی نہیں نکلتی. اماں جی ایشا فرماندیاں میں آقا میرے اینے بیمار نے, بول دینے سمجھی کوئی نہیں لگ دی, اچھی آواز نکلتی کوئی نہیں. آقا دی کوئی گل سننی ہوئے آقا دے منہ مبارک دے کو کن کرنا پہندا ہے, پھر پتہ لگدا ہے آقا کی پہ فرما دینے. آقا فرما دینے بیٹی فاطمہ میرے قریب ہو ذرا. بیٹی نے کن آقا دے جسم آقا دے منہ مبارک دے قریب کر دیتے نے. آقا فرما دینے بیٹی میں دنیا تو چلیا جان لگا وا, میری موت دا ٹائم قریب آ گیا. بیٹی دیاں ٹیکاں نکل جاندیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے اے بیٹی یہ دوبارہ میرے قریب ہو نہ ذرا. دوبارہ بیٹی قریب ہوندی ہے. آقا فرما دینے بیٹی یہ پریشان نہ ہو, میرے اہل بیت وچوں سب تو پہلے مینوں آ کے ملیں گی تے تو ہی ملیں گی, تو ہی سب تو پہلے مینوں ملیں گی. میرے آقا علیہ الصلوۃ والسلام او میاں 12 ربیع الاول دا دن تیان کری. تو تے نویں کپڑے پا لینا, چنڈیاں لا لینا, تو تے جشن مناتا پھرنا. اپنے حالات ویکھ لے, مدینے دے حالات ویکھ لے. آقا بار بار بے ہوش ہو رہے نے. اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں کہ آقا اینے بیمار نے بہ نہیں سکتے, میں آقا نو اٹھا دینیاں, آقا دے پیچھے اپنا سینہ لگا دینیاں, آقا دے سر پاک دے بیک سائڈ دے. ایشا فرماندیاں نے میرا سینہ لگا, آقا میرے سینے دے نال ٹیک لگا کے بیٹھے نے. آقا بیٹھے بیٹھے بے ہوش ہو جاندے نے. باہر دروازے تے کوئی دستک دیندا ہے, بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دوڑ کے جاندیاں نے, کیونکہ بار بار صحابہ بھی آ رہے نے, آ کے آقا دیاں تیمارداریاں پہ کر دینے. بیٹی فاطمہ جاندی ہے, دستک دروازے تے ہوئی ہے, آقا دے دروازے تے کسے نے میاں دستک دیتی ہے. فاطمہ جاندیاں نے, ویندیاں نے, نہ کوئی رابی آیا ہے نہ کوئی صحابی آیا ہے. مڑ کے آ جاندیاں نے, دوبارہ پھر دروازے تے دستک ہوندی ہے. فاطمہ پھر جاندیاں نے, بندہ نظر کوئی نہیں آندا. تیسری دفعہ پھر دروازے تے دستک ہوندی ہے. فاطمہ پھر جاندیاں نے, اے بندہ نظر نہیں آ رہا. آقا بے ہوش
ہوش نے اونی دیر نو آقا نو ہوش آؤندی ہے آقا فرماندے نے بیٹیے کیویں تیرا چہرہ اٹھیا کی گل ہے ابا جی باہر کوئی دروازے تے دستک دیندا ہے پر بندہ نظر کوئی نہیں آ رہا ایک دفعہ دو دفعہ تین دفعہ دستک ہوئی ہے میں تین دفعہ ہی گئی ہاں ابو جی باہر بندہ نظر نہیں آ رہا میرے آقا فرماندے نے بیٹیے اے میرے کول جبریل کھلوتا ہے او آندا ہے آج دروازے تے نہ کوئی عرابی آیا ہے نہ کوئی صحابی آیا ہے بلکہ دروازے تے اسرائیل آیا ہے اے سونیا نبی باہروں کھلو کے اجازتاں پیا منگدا ہے آندا ہے حل ادخلو علیکم اہل البیت سونیا کیا میں اندر آ سکنا وا کہ نہیں اجازتاں پیا لیندا ہے کیونکہ اے نبی دی شان ہوندی ہے نبی دا مقام ہوندا ہے اور نبی دی جس ویلے موت دا ٹائم ہوندا ہے فرشتہ آ کے پہلو اجازتاں لیا کردا فرشتے بھی ادب و احترام کرتے نے آقا فرماندے نے بیٹیے اے تے او آیا جیڑا بیویاں نو بیوہ کر جاندا ہے آج او آیا جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج او آیا جیڑا سہاگنا دے سہاگ ختم کر دیندا ہے آج او آیا اور جیڑا اولاداں نو یتیم کر دیندا ہے ماں پیو کولوں اولاداں کھچ کے لے جاندا ہے تے کی آندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی نائی اے یتیم جو کردا بالا اج کرن تسانو آیا بال آیا میں لجاوے زور لگا کے آج حسن حسین نوازے ہمیں تو جدا کراون آیا آج ایشا افزا زینب تائی بیوہ کر دکھلاسی بیٹی پیاری آج منو تینو دکھ بیٹا وکھ بیٹا ونو آیا آباد کردہ ہے ایک قبرہ پنڈا شہر اجاڑے موت پہ اللہ پلاوے سبنا آج مینو پلاون آیا اے بیٹیے آج ہو آیا جیڑا جتھے چلا جاندا ہے کدی مڑ کے نہیں جاندا میرے آقا اسرائیل نو اندر آن دیاں اجازتاں دے دیندے نے کون جبریل بھی ہے میرے آقا علیہ السلام نو آ کے اسرائیل پہلے سلام بلاندا ہے اور میاں پھر آقا دے نال گفتگو کردا ہے اما جی فرماندیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام کچھ کہہ رہے نے آخری لمحات زندگی دینے آقا کچھ فرما رہے نے پتہ نہیں چل رہا میں اپنے کنانو آقا دے چہرے دے قریب کر دیتا آقا میرے زندگی دے آخری ویلے کی پہ فرماندے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم آقا دی وصیت ہے آقا جاندیاں جاندیاں بھی فرما گیا نے اور لوگوں نماز پڑھ دے رہا جے نماز بقیدگی نال پڑھ دے رہا جے نماز دا ناغا نہ کریا جے نمازاں دی چھٹی نہ کریا جے نمازاں تو پیچھے نہ ہٹیا جے وما ملکت ایمانکم اور جڑے تواڈے
تواڈے نوکر نے، جڑے تواڈے ملازم نے، جڑے تواڈے متحد نے، انہاں نال پیار کردے رہیا جے، انہاں نو دبایا جے نا، انہاں نو چڑکیا جے نا، انہاں نو گھایا ماریا جے نا، انہاں نو دبایا جے نا، تے نال میرے آقا پہ فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ آقا فرماندے نے انہاں یہودیاں تے انہاں عیسائیاں تے رب لعنت پاوے۔ سونیا کی وجہ کس گل تو انہاں تے رب لعنت کرے؟ فرمایا انہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ اور پتہ لگا جڑا سجدہ غیر اللہ نو کردا ہے نہ اونوں پسند رب کردا ہے نہ رب دا نبی کردا ہے۔ ویکھ لے تے نال آقا نے کی فرمایا لا تجعلوا، لا ادھر میرے ول ویکھ لے دھیان کر لے، لا تجعلوا قبری عیدا، اور لوگوں میری قبر تے میلہ نہ لایا جے، میری قبر تے عرس نہ لایا جے، میری قبر تے نظر و نیاز نہ دیا جے، میری قبر تے کوئی پڑھاوے نہ چڑھایا جے، میری قبر تے گوشت نہ ونڈیا جے، میری قبر تے دودھ دیاں سبیلاں نہ لایا جے۔ اللہ اے گل کر دینے نال رب سامنے دعا بھی کر دیتی ہے اللہم لا تجعل قبری وثنی یعبد۔ اے ارشاد اعمال کا میں ویسے کہہ بھی دیتا ہے پر میں اپنی قبر نو تیرے سپرد کرنا وا، اللہ قیامت آ جائے پر میری قبر تے سجدہ نہ ہوئے۔ میرے مصطفیٰ دی دعا دا اثر ہے 1442 سال لنگ گئے لیکن آقا دی قبر تے کوئی سجدہ ہویا۔ سجدہ کرنے والے بڑے جاندے نے، او بھی دھیان لیندے نے جے کھلوتے نے، او ویندے نے پہلو ڈگدا آندا نیواں ہوندا آندا اے جا کے آندا پیچھے ہٹ کے کھلو پہرےدارا، روزے دی جالی چوم لین دے۔ اگو کی آندا او آندا اے ذرا قریب ہو ہاں ہو بدارا، بوٹھے تے ڈنڈے نو ٹھوک لین دے۔ اوتھے بولو کسے قسم دا آقا دی قبر تے سجدہ ہو سکدا؟ اگر وہ کھلوتے نہ ہوندے، اگر آقا نے دعا نہ کیتی ہوندی تے لوکاں نے آقا دی قبر پاک دی مٹی بھی چوکے لے جانی سی، پر میرے مصطفیٰ دی قبر پاک نو سجدہ اس واسطے نہیں ہو سکتا، او دیاں حفاظتاں کردا ہے خود عرشاں والا رب کردا ہے۔ صدقے جاواں گل سن والی ہے، آخری الفاظ مصطفیٰ دے نے، گلاں کر دے نے، مسئلے بیان فرما دے نے، بے اماں جی فرما دیا نے، میں کان اپنے قریب لگا دینیاں۔ آقا کی فرما دے نے، ادھر میرے وال دیکھ لے، اینج کر کے دستے مبارک آقا نے چک لیا ہے، اکھاں بھی اوپر نو نے، ہاتھ بھی اوپر نو ہے۔ اللہ دے نبی فرما دے نے اللہم بالرفیق اللہ، ایک اور الفاظ میں اللہم الرفیق الاعلی۔ اے عرشا والیا میں دنیا وچ بڑے دوست چھڑے نے، بڑے دوست بنائے نے، اللہ ایک پاسے او دوست نے، ایک پاسے تو دوست ہے، عرشا والیا ربا سارے دوستانوں چھڑ کے میں نبی تیری دوستی وچ آنا چاہنا وا۔ آقا دے ویکھ لے الفاظ نے، انہاں تو آخری الفاظ کی نے لا الہ، بولو دے صحیح نہ ذرا، اور لا الہ الا اللہ
مصطفیٰ دے آخری الفاظ سے تے اما جی فرما دیاں انج کر کے آقا دا ہاتھ اوپر ہے، اسرائیل جان کٹ لیندا ہے، آقا دی روح پاک نو کھچ لیندا ہے، آقا دا ہاتھ یکدم تھلے ڈگدا ہے تے رستے وچ ہی میں آقا دے ہاتھ پاک نو پکڑ لینی ہاں تے نال سمجھانی ہاں اج میریاں خوشیاں او غمیاں وچ بدل گئیاں نے، اج میرے سہاگ لٹ گئے نے، آج میریاں ویکھ لے آقا دیاں رفاقتاں ختم ہو گئیاں نے، آقا دی جدائی ویندیاں نے اپنی اکھاں نال جلدی نال ہاتھ پکڑیا ہے، آقا دے سینے تے رکھ دیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دا سر پاک جیڑا ہے ایک سرانے تے رکھ دیتا ہے، آپ اٹھ دیاں نے ایک سفید رنگ دی چادر پئی ہے، آقا دے جسم پاک دے دیتی ہے، میاں جلدی نال اٹھ کے اما جی دروازے وال جاندیاں نے، جیڑا دروازہ مسجد نبوی نو کھولدا ہے انج کر کے دروازہ کھول دیاں نے، اکھاں وچوں نظر ہی کوئی نہیں آوندا، اندھیرا اکھاں وچ چھا جاندا ہے تے اکھاں وچ آنسو ڈگدے نے پے، اگوں صحابہ دوڑ کے آوندے نے، اما جی آقا دا کی حال ہے، آقا دی طبیعت کیسی ہے، آقا دی طبیعت صحت کیسی ہے، اما جی روئی جاندیاں نے، زبان تھر تھر آئی جاندی ہے، فرماندیاں نے اور نبی دے صحابیوں قد مات نبیکم، تواڈے نبی دے فوت ہو گئے نے، تواڈے پیغمبر تے چلے گئے نے، آقا تواڈے مرشد اللہ کول چلے گئے نے، اینی گل کر دیاں نے، صحابہ دا کوہرام مچ جاندا ہے مسجد نبوی وچ، صحابہ دے رون دیاں آوازاں اونچیاں ہو جاندیاں نے، ادھر صحابہ روئی جاندے نے، آندے نے اج اسی یتیم ہو گئے ہاں، اج ساڈا روحانی باپ چلا گیا ہے، اج سانو سنبھالا دین والا آپ چلا گیا ہے، اج اسی لٹ گئے ہاں، ادھر صحابہ بھی روئی جاندے نے، دوسرے پاسے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی روندیاں نے تے کی روندیاں نے، یا ابتا عذاب ربن تو، اے بخاری دے الفاظ نے جڑا پڑھنا پیا، یا ابتا عذاب ربن تو، یا ابتا من جنت الفردوس ماوا، یا ابتا جبریل ننہا، اے ابا جی سانو چھڑ گئے ہو، بیٹی فاطمہ نو چھڑ گئے ہو، اپنیاں بیویاں نو چھڑ گئے ہو، ابو جی سانو چھڑ گئے ہو، صحابہ نو چھڑ گئے ہو، صدیق فاروق نو چھڑ گئے ہو، ابو جی تسی اللہ دی دعوت نو قبول فرما لیا، یا ابدا من جنت الفردوس ماوا، اے ابو جی سانو چھڑ دیتا دے جنت الفردوس وچ جا کے ڈیرے لا لے جے، یا بتا الہ جبریل ننہا، اے ابو جی ہون جبریل آئے گا اسی انہوں کی جواب دے وانگے، تے بیٹی کی آندی ہے ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے، ابا جان پیارے میرے گل مینوں دس جائی، پھر کدوں تو مڑ کے آنا،
سر ہوتے تیرے گاؤن کیڑا میں بھی اچ یتیم ہوئیاں پایا ہی باپ نے کیڑا تے دستا پیائے مدینہ منو اج سنجا پیا جو ویرے لے چل نال منو بھی اپنے باپ یارے میرے اے بیٹی آندی ہے تے ویکھ لے اے تے بیٹی آندی ہے دوسرے پاسے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں میں توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری اے میرے تے رب نے بڑے بڑے احسان کیتے نے جتے عائشہ نو آقا دی وفات دا صدمہ اوتے مینوں خوشی اس بات دی ہے آقا میرے فوت ہوئے نے میرے گھر وچ ہوئے نے تے میری واری وچ ہوئے نے تے میرے سینے دے اوتے ہوئے نے اے میں اس بات دی بڑی خوشی ہو رہی ہے آقا میرے دنیا تو چلے گئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو جدائیاں دے گئے نے اے تے بیبی بھی ہے نا آ صدیق کی آنکھیں نے صدیق باہر نے گھر ملن واسطے گئے نے تے میرے صدیق نو پتہ چلدا ہے دوڑے دوڑے اوندے نے آگے ویندے نے آقا دے جسم پاک دے کپڑا دتا ہویا اینج کر کے کپڑا پیچھے کر دینے تے میرے صدیق کی ویندے نے آقا دا چہرہ آقا حالانکہ دنیا تو جا چکے نے پھر بھی آقا دا چہرہ انج مسکرا رہے ہیں جویں آسمان دا چن مسکراندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرہ پائتو میرے آقا دے چہرہ پاک تو اے رخسار تو صدیق نے بوسا دیتا ہے اتے کپڑا دے دیتا ہے مسجد نبوی وچ اوندے نے آ کے خطبہ دیندے نے ہائے ہائے پھسل دی ہوئی امت نو سنبھالا دیندے نے آوے غلے ہن صحابہ پریشان نے سوموار ایک منگل دو تے بدھ دن دن تک آقا دے پروانے پریشان نے اور بڑے ہی پریشان نے اور تیسرا دن آندا ہے سوچ دے نے کی کرنا ہے آقا نو کیویں دفنانا ہے آقا نو کیویں کفن دینا ہے اور میرے علی دوڑ کے آندے نے صدیق دس تو ہی دس آقا نو کتے دفنانا ہے آقا نو کتے غسل دینا ہے آقا نو کتے آقا دی قبر پاک کڈنی ہے صدیق روئی جاندے نے آندے نے علی جی اے ساڈے نال معاملہ ہی پہلی دفعہ آیا ہے اس تو پہلے کسے نبی نو اساں ویکھیا ہی کوئی نہیں فوت ہوندے نو ویکھیا ہی کوئی نہیں او کیویں کریے کی کرنا چاہیے میرے صدیق تے علی مرتضی مذاکرہ کر رہے ہیں گفت و شنید کر رہے ہیں یکدم پورے صحابہ تے غنودگی تاری ہو جاندی ہے صحابہ نو اونگ آ جاندی ہے ایک منٹ دو منٹ واسطے اونگ آندی ہے تے اونگ کیوں آئی ہے مشورہ ہو رہا ہے آقا نو کپڑے دے کے غسل دینا ہے یا کپڑے اتار کے غسل دینا ہے یکدم صحابہ تے نیند دا غلبہ ہوندا ہے غیب تو آواز ہوندی ہے اور نبی دے پروانے ہو آقا دے کپڑے اتاریا جے نا آقا دے کپڑے اتار
گھر آجے نا کپڑیا سمیت ہی غسل دے دے آجے آقا علیہ السلام کو غسل دا انتظام کیتا جاندہ ہے کیڑا کیڑا غسل دے وے تے کیویں کیویں دے وے فیصلہ ہوندا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے جڑے نے میرے آقا دے جسم تے پانی پا کے ملن گے صابن لگان گے حضرت فضل تے حضرت قسم میرے آقا دے جسم پاک نو اے کب کروڑ تبدیل کرن گے اور حضرت اوس بن ابی خولہ آقا دا غلام اے لوٹے نال پانی لے کے اتے پلٹے گا تے میاں غسل دے دیتا جاندا ہے آقا علیہ السلام دے یمن دیاں 3 سفید رنگ دیاں چادراں میں او آقا نو بطور کفن دے دتیاں جاندیاں نے میرے آقا علیہ السلام دی قبر کتے کٹنی ہے جی کتے کٹی ہے کوئی سمجھ نہیں آ رہی کوئی آندا ہے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی قبر پاک آقا دا جتھے مصلی ہے اے مصلی تے آقا دی قبر پاک کر دیتی جائے کوئی آندہ اے منبر دے تھلے کر دیتی جائے کوئی آندہ جنت البقیع ٹھیک ہے کوئی آندہ اوتھے کٹ دیتی جائے کوئی آندہ اوتھے کٹ دیتی جائے میرے آقا دا پروانہ صدیق آندے نے میں خود نبی پاک دے گولوں آتی سنی سی آقا نے فرمایا سی ما قبض اللہ نبیًا الا فی الموضع الذی یحب ان یدفن فیہ آقا نے فرمایا سی نبی جیڑا بھی ہے نا رب نبی نو فوت ہی اوتھے کر دے جتھے نبی دی قبر پاک کڈنی ہوندی ہے اس واسطے جتھے آقا دی 4 پائی پئی ہے نا 4 پائی پیچھے کر کے اوتھے قبر کٹ دیو حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ قبر پاک کٹ دینے اور جیویں جیویں قبر پاک کٹ دینے تے روئی جاندے نے اور میاں قبر کٹی گئی ہے آویخ لے ذرا ہون پیغمبر علیہ السلام نو اندر لادی کنے اتارنے قبر 2 قسم دی ہوندی ہے ایک شک ہوندی ہے ایک لاحت ہوندی ہے شک او قبر ہوندی ہے جڑی سیدھا ہی تھلے میت نو دفن کر دیتا جائے تے لاحت انو آندے نے جڑی سائڈ دے وچوں کٹی جائے فیصلہ ہوندا ہے جی لاحت قبر سائڈ والی کٹنی چاہیے حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ جڑے نے سائڈ والی قبر کٹ دیندے نے ہن قبر وچ آقا دے جسم اطہر نو رکھن لگے نے میاں جسم وصول کرن لگے نے لادی اتارن لگے نے قبر وچ کون کون اترے فیصلہ ہوندا ہے حضرت عباس سر والے پاسے حضرت علی درمیان دے وچ حضرت فضل پیرا والے پاسے کھڑے ہو جان اے کھڑے ہو جاندے نے انج کر کے قبر انج کر کے آقا دے جسم پاک نو پکڑن لگے نے تے ایک صحابی آقا دا غلام بھی ہے ایدا نام دے شکران رضی اللہ تعالی عنہ دوڑ کے اوندے نے آقا دا غلام میرے مصطفیٰ دی چادر مبارک لے کے اوندا ہے آندے علی جی عباس ہی گل سنے آندے آقا علیہ السلام جدوں بیندے اے چادر اپنے تھلے بچھا کے بیندے ہن کیدی جرت ہے جڑا چادر دے اوتے بہے گا انج کرو نا اے چادر آقا دے تھلے بچھا دیو اے بچھا دتی جاندی ہے تے میرے آقا علیہ السلام نو اس کا چادر دے اوتے آقا دے جسم اطہر نو رکھیا جاندا ہے صحابہ دیاں ڈیکاں بلند ہو جاندیاں نے صحابہ دیاں آوازاں رون دیاں بلند ہو جاندیاں نے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی قبر پاک نو بند کرن واسطے سب تو پہلے پتھر حضرت عباس رکھ دینے، دوجا پتھر حضرت علی رکھ دینے، تیجا پتھر حضرت فضل رکھن لگ دینے، دوروں کھلوتے نے حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ، انہاں دی نظر جاندی ہے آقا دے قدم مبارکاں دے بند نہیں کھولے، آندے نے اوے فضل او آقا دے قدم مبارک تے کھول دے، بند مبارک تے کھول دے، او بند دیاں رسیاں اوویں ہی بند نے۔ حضرت فضل آندے نے مغیرہ مینوں کتے ہوش گئی ہے، مینوں تے سمجھ نہیں آ رہی، آپ آ کے آقا دے بند کھول دے۔ مغیرہ اندر جاندے نے، جا کے بند کھول دے نے، آقا دے قدم مبارک صحیح کر دیندے نے، سیٹ کر کے رکھ دیندے نے، اینج کر کے کفن دے وچوں ہاتھ پا کے آقا دی جڑی پیر دی تلی مبارک ہے، تلی مبارک تے ہاتھ لاندے نے، اپنے دوویں ہاتھ لگا کے اپنی اکھاں نو لاندے نے، نالے باہر پہ آندے نے، آندے نے اوے گواہ ہو جاؤ آقا دے جسم پاک نو سب تو آخر تے اگر ہاتھ لگایا ہے مغیرہ بن شعبہ نے لگایا ہے، میرے آقا دے پروانے مٹی پا دیتی ہے، قبر مبارک بن جاندی ہے، وچکار پردہ لگا ہویا ہے، ایک پاسے صحابہ نے دوجے پاسے عورتاں نے، انہاں عورتاں دے وچ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا حجرے دی دیوار نہ لگیاں نے تے روئی جاندیاں نے، جس ویلے قبر مکمل ہو جاندی ہے مٹی صحابہ نے پا دیتی ہے تے آندیاں نے یا انسو اطابت انفسکم انتا سدراب علی رسول اللہ۔ اے انس، او صدیق فاروق عمر عثمان، او نبی دیا بانگیا بلال، او نبی دے یارو پا دیتی جے مٹی، پا دیتی جے مٹی اس ہستی تے جدے پیر وچ کنڈا بھی چبنا تسی برداشت نہیں سی کر دے، او دے دے اج مٹی پا دیتی چھے۔ فاطمہ دی آواز بلند ہو جاندی ہے، روئی جاندیاں نے تے کی آندیاں نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کی دے چھڈ آئے، ایسے سونے مکھڑے کیوں گر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے، پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے، تے سن سن زاری سیکر نبی دی اکھانی رباور او لجار دمامی اگو اے جواب سناور، کچھ نہ رہ گیا وس ساڈے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے بھول گئیاں تقریراں۔ مدینے دے حالات ویکھ، اپنے حالات ویکھ، مدینے وچ رب نے اندھیرا کر دیتا ہے، 12 تاریخ نو تے دسیا ہے کہ نبی
دنیا تو چلے گئے نے صدمہ بڑھائے صحابہ نو صدمہ بڑھائے آج بھی 12 ربیع الاول دا دینے اللہ مینو توانو کتاب و سنت عمل دی پیغمبر نال سچے پیار دی توفیق نصیب فرمائے